شکریہ، اہلاً و سہلاً، مرحبا۔ لو سامنے ریڈ، ریڈ تے سلالہ صغیر، آ راشد گجر، او شمبو بروہی کینیڈا، بلال جسول کینیڈا، او تار گجر، او ٹچ کیتا، دیکھ جٹ مرزے دی بگی بنیا ہویا۔ ہن ایس ویلے سامنے حملہ کیتا ہویا ایمن میاں ایمن میرے ویرو پنڈ ایس ویلے۔ او لگے اسرار گجر 90 والا صدقے۔ آ رانا عبدالرحمن تے اسرار گجر۔ بلے، بلے، بلے۔ اس پوائنٹ واسطے آپاں تاڑی ضرور ماراں گے، چاہے اسرار دا ہووے، چاہے عبدالرحمن دا۔ بلے بلے ہوندی گئی کہ جد لوہا کردا لوہے نوں، فیر بھانبڑ مچے چنیاریاں دا۔ راجے کھیلے حوصلے دی۔ چھڈ کے ماواں کیتے پت جوان، سو سو صدقے ونڈ کے۔ چڑھ چڑھ کے ریڈاں مارن، جاپھی جپھے مارن کڈھ کڈھ کے۔ ایس ویلے شہیب جٹ، پاکستان آرمی، راشد گجر انٹرنیشنل کبڈی کھلاڑی، جگ نمبر 478، علی وڑائچ فخر گجرات، صدقے آ گیا رانا بلال، رانا عمر آ گیا، بلال کمانڈو، صدقے رانا عبدالرحمن پنڈ 228، ویل ڈن، زندہ باد۔ اور سب توں پچھے ایہہ 2020 ورلڈ کپ والا منڈا، 205 وزیر والا، بندیش رائل بیلجیم کبڈی کلب۔ آ چودھری عاطف یعقوب چیمہ صاحب بیلجیم والے، چودھری بلال بندیشہ صاحب، ایہہ اوہناں دا شہزادہ کلیم اللہ جٹ جو پُج چکا کھیڈ میدان دے وچ۔ آ جاؤ جی رائل کنگ والے گراؤنڈے، آ جاؤ، رائل کنگ کبڈی کلب گراؤنڈے پر صدقے آ گیا کلیم اللہ جٹ، ویل ڈن، زندہ باد۔ تنویر صاحب پروہنے دیکھو کیہڑے آئے، رانا تنویر صاحب پروہنے دیکھو ذرا کیہڑے آئے۔ حاجی حنیف صاحب آف سعودی عربیہ، رانا مقصود صاحب آف سعودی عربیہ، اوہناں دے نال جناب چودھری شفیق صاحب، اینٹی کرپشن آف فیصل۔ لو جی ٹیم آ گئی آ رائل کنگ USA، تاڑی مارو تاڑی صدقے لالا صغیر، پاکستان آرمی، رانا سیتی، پاکستان آرمی صدقے میرا ویر واپڈا والا علی قصائی پنڈ 40، ویل ڈن، زندہ باد۔ اوہدے نال نال ہے ببر شیر عادل گجر۔ عادل گجر، او پاکستان آرمی 76 پیلے، اوہدے نال آ گیا نوجوان عاطف نانی گجر 443 پچوکی، اور میاں احمد نوجوان پُج چکا ہے، اور گجراں دا مان، اور اسرار گجر رائل کنگ USA والا، اور رائل کنگ USA والے اسرار گجر بھائی، اور کنگ پروموٹر عمران چودھری صاحب رائل کنگ USA والے جو لائیو بیٹھ چکے ہے اج تیری کھیڈ ویکھن واسطے اور نظارے تکن واسطے۔ انشاءاللہ MPA PP 121، جناب عمران چودھری صاحب رائل کنگ USA والے۔ لو، ایس ویلے ساڈے سوہنے پروہنے وی اپڑ گئے آ، ساڈے سٹیج دی زینت بنے ہوئے کہ بہارو پھول برساؤ، میرا محبوب آیا ہے۔ ساڈے IDS پریاں دے پردھان، IDS جنج دے لارے جناب رانا فاروق اعظم نارو صاحب، سرپرست اعلیٰ کمشنر ایسوسی ایشن آف فیصل آباد، اوہناں دے نال نال جناب شیخ آصف انوار صاحب صدر فیصل آباد، آصف میڈیسن کمپنی والے، جناب رانا شعیب جی صاحب ایڈووکیٹ سابقہ صدر بار ایسوسی ایشن آف سمندری، اوہناں دے نال نال جناب رانا جاوید صاحب وائس چیئرمین کمشنر ایسوسی ایشن آف فیصل آباد، اوہناں دے نال نال جناب رانا طاہر ظہیر صاحب چیئرمین کمشنر ایسوسی ایشن آف فیصل آباد، رانا او بھائی بس کر دے۔ ڈھول والے حوصلہ کر لے یار۔ بس کر دے بھرا، بس کر دے جی۔ لو ودھیا میچ میرے ویرے شروع ہون جا رہیا کھیڈ میدان دے اندر کہ سارے ساہ روک کے کھڑ گئے نیں کہ میچ کڑاکے دا یارو ہون لگا۔ بھیڑ ہونے نیں سان سورمیاں دے، کھلاڑی وچ میدان ایویں گجن جیویں ڈنکے دی چوٹ نال ڈگا، کہ گھر گھر نئیں پلیئر جمدے، سٹ چوٹ دے ایہناں نوں بچائیں ربا۔ شیلا جٹ جی گراؤنڈے تے، بھائی عقیل فوجی بلا رہیا، شیلا جٹ گراؤنڈے آ رہے۔ لو شیلے جٹ بھرا، جلدی گراؤنڈ چ آ جا۔ اور بڑی مہربانی، شکریہ ساڈے چیچے پروہنے، ساڈے گراؤنڈ دی زینت، ساڈے پرے دے پردھان، جنہاں دی چھتر چھاویں چ کھیڈیا جا رہیا، جس رکھ دی چھاویں کھیڈیا جا رہیا اج کھیڈ کبڈی دا وڈا ایونٹ۔ اور جناب بڑی مہربانی، شکریہ۔ اس علاقے چ جدوں ہی کوئی وڈا، ظہیر صاحب چیئرمین کمشنر ایسوسی ایشن فیصل آباد۔ لو دوویں پاسے پہلی ریڈ تے ہتھ جوڑ متھا ٹیک، پہلی ریڈ پائی ہووے، جپھا پیندا ویکھ تاڑی لوکاں نے وجائی ہووے۔ پہلا پوائنٹ لیا کے جدوں آن ہندیاں تے کھڑدا ہے، فیر دل گبھرو دا جرجو کردا اے۔ بندیشور رائل بیلجیم کبڈی کلب والا آ نوجوان نانی گجر، اج ایسے پروموٹر، ایہدے پروموٹر چودھری بلال بندیشہ صاحب دی ہیپی برتھ ڈے اے۔ نانی گجر سٹیج تے آن کے اپنا انعام لے لا ساڈے مہمان ولوں۔ پہلی کبڈی پنڈ کہندے 275، کہندے ایس ویلے کمانڈو دی پے گئی آ۔ تاڑی مار دیو تاڑی، کہ نعرہ اللہ اکبر دا دسدا اے۔ جد کوڈی دے پنڈ وچ آن گبھرو، نعرہ علی دا حیدری جوش مارے۔ جسے چھڈن تے کوڈیاں پان گبھرو، ماواں دے ہتھوں ایہہ پیڑے کھان والے۔ مجھاں کالیاں تے بوریاں چور گبھرو۔ پوائنٹ کمانڈو دا۔ آ جا کمانڈو، توں وی آ جا۔ لو جی، ایدھروں فیر کبڈی پان واسطے تیار بر تیار۔ پنج نعرے پنجتنی، 1.25 لکھ نعرہ حیدری۔ علی دی پئی ہوئی کبڈی، مورے آ گئے کلی ٹوبے فخر گجرات۔ لو جی، فخر گجرات۔ اور صدقے، اور سامنے منڈا ٹرائیاں کردا اے علی وڑیچ۔ ایس سمیں بلے بلے ہوندی ہوئی کھیڈ میدان دے اندر دوناں کبڈی کلباں دے وچکار۔ ساڈے آئے، ایدھر آ جا ڈاکٹر، پچھے ہو جا۔ اور ساڈے ایہدے سوہنے پروہنے فاروق اعظم صاحب، اوہناں ولوں ہر ریڈ تے ہر جپھے تے مایا دے گپھے نوٹاں دی بارش۔ آ جا وی ایدھر توں وی علی، آن کے اپنا انعام لے لا۔ چل وی آ گیا کلیم اللہ جٹ کھیڈ میدان دے اندر، 205 وزیر والا پنڈ۔ لو، بڑی مہربانی، شکریہ ساڈے چاچے پروہنے، ساڈے گراؤنڈ دی زینت راݨیاں دا پردھان، ایہہ راݨیاں دا نام وڈا، جناب نال فاروق اعظم نارو صاحب، بڑی مہربانی۔ آ جاؤ بھراوا، ہر ریڈ تے ہر جپھے تے مان ہون گے۔ کلیم اللہ جٹ بھرا پہنچ سٹیج تے، جو کھلے مان، جو کھلی مایا دتی جا رہی اے۔ لو دوئے پاسے فیر ریڈ، آ کوٹھے جیہڑا نوجوان، آ 42 لوپوکی، پنڈ پرانا لوپوکی، لالا صغیر کمبوہ، سامنے راشد گجر 78 والا۔ لالا جی آؤ سٹیج تے، آؤ سٹیج تے۔ راݨیاں دی پگ، راݨیاں دا مان، جناب رانا فاروق اعظم نارو صاحب تشریف فرما نیں، بڑی مہربانی، شکریہ۔ جناب نوں خوش آمدید، ویلکم تے جی آیاں نوں، کھڑے متھے جی آیاں نوں کہندے، بڑی مہربانی۔ لو دوئے پاسے فیر ریڈ، آ منڈا کبڈی پاؤن دے واسطے ودھیا اے۔ او تجمل باجوے دے پنڈ والا منڈا، ہاؤس آف ٹائر شیرِ پنجاب والا منڈا، بلال کمانڈو، ماسٹر ریاض ہوناں دا تیار کیتا ہویا ہیرا۔ آ جا وی کمانڈو سٹیج تے۔ ساڈے اج دے سوہنے پروہنے جناب رانا فاروق اعظم نارو صاحب، اوہناں ولوں مایا دے گپھے نوٹاں دی بارش۔ جناب چوہدری طاہر صاحب، ایدھروں آ گیا کبڈی پان واسطے تیز طرار کبڈی، مورے کری دے اتے رانے دا سان پتر رانا بلال، راشد گجر نال فخرِ گجرات علی وڑیچ گجرات والا۔ فاروق اعظم صاحب ولوں مایا دے گپھے، کمانڈو دی حوصلہ افزائی۔ ریڈ پئی ہوئی اے ایس سمیں، دیکھدے آں سامنے مولوی نال ہوئی اے ٹکر۔ پوائنٹ ریڈر دے کھاتے، ماردا اے چھالاں۔ آ جا وی توں وی آن کے اپنا انعام لے لا۔ جناب رانا فاروق اعظم صاحب، اوہناں ولوں ہر ریڈ تے ہر جپھے تے مایا دے گپھے۔ چل وی استاد پپو بھٹے دا شیر، ایس سمیں شعیب جٹ، پاکستان آرمی نال واسطہ، مورے آ گیا کری دے اتے اسرار گجر 90 والا۔ آ دیکھ، بلے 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 بلے، کہ گڈی چڑھدی نہیں، چڑھانی پیندی آ، دنیا ٹکدی نہیں، ٹکانی پیندی آ، بلے بلے ہوندی نہیں، کرانی پیندی آ۔ تاڑی مار دے تاڑی۔ اور شیخ آصف صاحب ولوں وی 1000 روپے دا کوارا نوٹ۔ لو کوارے نوٹاں دی برسات۔ لو اسرار بھرا پہنچ سٹیج تے۔ اسرار گجر رائل کنگ USA والا۔ لو دوئے پاسے فیر ریڈ۔ چل وی سنیا پا کبڈی۔ لو فانی دی کبڈی۔ سامنے رانا صاحب۔ آ منڈا گجراتوں پجیا ہویا اے۔ میگنیٹ آف کبڈی علی وڑیچ گجراتیا۔ او جٹ شیر منڈا پجیا ہویا اے۔ پر پوائنٹ حفیظ گجر صاحب کہندے آ ریڈر دے کھاتے ہو چکا اے۔ لے ریڈرا بھرا، بہتا سفر پراں جان دی لوڑ نہیں، ایدھر نوں ضرور آ جا سٹیج ولوں۔ سٹیج توں کھلے مان، اج تھک مک جائے گی مایا نی، مایا دے گپھے۔ سٹیج توں انعاماں دی برسات۔ لو دوئے پاسے فیر ریڈ اور سامنے آ منڈا فیر عادل، عادل کردا ہویا ٹرائیاں، پر پوائنٹ ریڈر دے کھاتے ہو چکا اے۔ آ جا وی۔ ہر ریڈ وی ہر جپھے تے مان دتے جا رہے آ۔ اور ریڈر وی آن کے اپنا انعام لے لو۔ ریڈ پان واسطے فیر میرے ویرو رائل بیلجیم دا شیر ایس سمیں ہنانی گجر ودھیا اے کھیڈ میدان دے اندر۔ مورے کری دے اتے میگنیٹ آف کبڈی علی وڑیچ اور نال اے راشد گجر۔ دیکھدے آں میرے ویرو، ایس سمیں سامنے حملہ کیتا ہویا احمد میاں احمد میرے ویرو، پنڈ 49 چونڈا، پر پوائنٹ دیکھدے آں ہنانی گجر دا۔ آ جا وی ہنانی گجر سٹیج توں آن کے۔ ساڈے آئے سوہنے پروہنے رانا فاروق اعظم نارو صاحب، اوہناں ولوں مایا دے گپھے نوٹاں دی بارش، اوہناں دے نال جناب رانا جاوید صاحب، وائس چیئرمین کمشنر ایسوسی ایشن آف فیصل آباد۔ لو کبڈی پان واسطے آ گیا کلیم اللہ جٹ، مورے آ گیا رانا سیپی، اسرار گجر، او ٹچ کیتا، دیکھ جٹ مرزے دی بگی بنیا ہویا، پوائنٹ the کیتا وادھا۔ آ جا وی کلیم اللہ۔ کہ ہتھ لا کے موڑا جدوں ہندیاں نوں پائی دا اے، مرزے دی بگی وانگراں ہوا بن جائی دا اے۔ مرزے دی بگی وانگراں ہوا بن جائیدا اے۔ بندیشور رائل بیلجیم کبڈی کلب دا نوجوان کلیم اللہ جٹ کردا ہویا انعام وصول۔ اور سامنے او گجرات والا جٹ کہ ٹھنڈ وچ ہوندے نہیں او لاج سٹاں دے، او پنڈ توں کینیڈا تک بولدے ریکارڈ جٹاں دے، او پنڈ توں کینیڈا تک بولدے ریکارڈ جٹاں دے۔ او جناب چودھری عاطف گاؤندے، سب دیکھو نظارے۔ او وڑیچیا شیر علی وڑیچ بھراوا آ جا سٹیج، تیرے لئی سپیشل انعام ہون گے۔ او توں گجراتوں بلایا، تینوں او کسے گل لئی بلایا اے۔ لو دوئے پاسے فیر ریڈ، او بلال کمانڈو فیر پوائنٹ the وادھا کردا ہویا۔ لے قربان بھرا، اگلی کبڈی۔ لو صغیر دی پے گئی اے، صغیر دی پے گئی اے میرے ویرو کھیڈ میدان دے اندر۔ گز چوڑی چھاتی نگر پنیاں، سوہنے پٹ لش لش کردا اے پنڈا۔ موہرے آ گیا راجپوتاں دا پت رانا بلال راشد گجر، میاں احمد چمنڈے والا۔ دیکھدے آں کیہڑا منڈا کمانوں چھٹے، تیر وانگوں ہک چ وجو۔ اور سامنے ہو گئی اے ٹکر NLC ٹرالا، مقابلہ مہران گڈی۔ بلے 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 بلے، تاڑی مار دے لالے صغیر واسطے۔ آ جا وی لالا صغیر، فاروق اعظم صاحب ولوں، اوہناں ولوں ہر ریڈ تے ہر جپھے تے مایا دے کہ چل وی آ گیا منڈا میرے پنڈ دا، 228 پنڈا، ناں ہے رانا عبدالرحمان۔ اک توں اک احمد جلیلا، موہرے چار شیر ایس سمیں آؤن لگے۔ اسرار گجر 90 والا صدقے آ رانا عبدالرحمان تے اسرار گجر۔ بلے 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 بلے۔ اس پوائنٹ واسطے آپاں تاڑی ضرور ماراں گے، چاہے اسرار دا آوے چاہے عبدالرحمان دا۔ بلے بلے ہوندی گئی کہ جد لوہا کردا لوہے نوں، فیر بھامن مچے چنگیاریاں دا۔ راجے کھیلے حوصلے دی جت ہوندی، مل پیندا نہیں پھوکے للکاریاں دا۔ مل پیندا نہیں پھوکے للکاریاں۔ اسرار گجر بھرا، او رانا فاروق اعظم صاحب آئے ہوئے آ، بھرا ضرور سٹیج ول نوں آ جاؤ۔ ہر ریڈ تے ہر جپھے تے مان جو کھلی سیوا کیتی جا رہی اے۔ او مہان کبڈی پروموٹر جو وڈی سیوا پاؤندے آ، جو وڈی سیوا۔ لو سامنے فیر گجرات والا شیر علی وڑیچ، میگنیٹ آف کبڈی، ہاؤس آف طاہر شیرِ پنجاب، استاد غلام عباس بٹ، او مٹھو جٹ بھا جی کینیڈا والے، او بہت مان سیوا، او ایسے منڈے تے بہت مان کردے آ۔ او علی وڑیچ گجرات والا بھراوا آ جا سٹیج تے۔ جناب رانا فاروق اعظم صاحب، بڑی مہربانی، شکریہ، سرپرستی اعلیٰ کمشنر ایسوسی ایشن فیصل آباد جی۔ اور رانے اسلم ولوں وی، رانے اکرم ولوں وی انعام دتے جا رہے آ۔ اور ایس سمیں ریڈ پے گئی آ کلیم اللہ جٹ دی۔ جیہنوں جٹ دیاں ریڈاں پسند آ، تاڑی مار دے۔ منڈا جیہنے پورا پچھلا سیزن جپھا نہیں کھادا، اج پیر اکمل شاہ دے سدے تے اپڑیا ببر شیر ایس سمیں، پروفیسر شرابر دا شیر، رائل بیلجیم دا وی شیر آ، کلیم اللہ جٹ۔ ایدھروں آ گیا منڈا کبڈی پاؤن واسطے، فانی پنڈ 478، اودھروں پیسے لینے آ۔ لو جی، ساڈے آئے مہماناں ولوں جناب رانا اکرم صاحب ولوں اور اوہناں دے نال نال جناب فاروق اعظم صاحب ولوں مایا دے جپھے نوں۔ او لگ گیا۔ کلیم اللہ پچھے مڑ بھرا۔ جے سانوں کوئی دیندا نہیں تے توں لیندا نہیں، پھڑ بھراوا۔ نہیں، پیسیاں دی گل کوئی نہیں، جے کھلے ہی مان ہون گے۔ 5-5 ہزار روپیہ دین والے ساڈے پروہنے، بڑی مہربانی رانا فاروق اعظم صاحب، سو بڑی مہربانی، شکریہ۔ آؤ جناب رانا اسلم صاحب تشریف فرما نیں، بڑی مہربانی، لکھ ودھائیاں، دھنواد، جی آیاں نوں۔ لو دوئے پاسے فیر ریڈ آ، منڈا بلال کمانڈو پاؤن دے واسطے ودھیا اے۔ سامنے عادل گجر، لو گجر پت بھرا 75 والا شیر، آؤ ماسٹر ریاض دا شیر، جو منڈا پوائنٹ the وادھا کردا ہویا۔ بھرا سٹیج ول نوں آ جا اور اپنا آ کے انعام ضرور حاصل کر لو۔ لے بھرا، بار بار دسنا کیوں پیندا اے؟ او باجاں کیوں مارنیاں پیندیاں؟ او ساڈے پروہنے جو سٹیج تے جیہڑا رانا اسلم صاحب، رانا فاروق اعظم صاحب بیٹھے ہوئے آ، سو کھلے مان دے رہے آ۔ شیخ آصف صاحب دا وی دھنواد اے اور جناب رانا احسان صاحب، بہت مہربانی، شکریہ۔ ایدھر بھراوا سٹیج توں، اودھروں 1000 والا وی پھڑ۔ بینک توں بعد رانا صاحب دا تے اس توں بعد تیرا ہتھ لگیا بھراوا، سو کھلے ہی مان دتے جا رہے آ۔ لو دوئے پاسے فیر ریڈ، چل وی سوہنیا پا کبڈی، قربان کر گل بھرا۔ لو ڈائمنڈ کبڈی کلب ولوں فیر پئی ہوئی ریڈ دے اتے سامنے حملہ کردا اے پنڈ 176 پیلے۔ عادل گجر میرے ویرو ٹرائی کردا اے اور سامنے تیز ریڈر، اک بنے ٹکر جاتی، پر پوائنٹ کہندے ریڈر دے کھاتے۔ اور عدنان منج صاحب ولوں، رانا اسلم صاحب ولوں، فاروق اعظم صاحب ولوں ایہناں ببر شیراں دی حوصلہ افزائی۔ جیہڑا میرا ویر کبڈی نال پریت کردا، اک واری مہماناں واسطے تاڑی مار دیوے، تاڑی۔ چل وی ریڈ پاؤن واسطے آ گیا علی قصائی۔ ایدھروں پٹھی پان دی کیتی کوشش۔ دیکھدے آں پوائنٹ کیہدے کھاتے جڑو۔ ایس سمیں پوائنٹ علی قصائی دا۔ اگلی گل بلا۔ لو دوویں پاسے فیر ریڈ۔ ایس منڈے نے 2020 ورلڈ کپ کھیڈیا اے۔ جیو سپر دے راہیں تسیں دیکھیا ایسے منڈے نوں، اور جتھے ایس منڈے نے بہہ جا بہہ جا کروائی ہوئی اے، دنیا بھر دے وچ ہلالی پرچم اچا کیتا اے، اور دنیا بھر دے وچ ہلالی پرچم اچا کرن والا چودھری بلال بندیشے دا مان، عاطف یعقوب چیمہ صاحب ہوناں دا اور رانا جاوید کوثر صاحب ہوناں دا مان، جو منڈا ایس سمیں کھیڈ میدان دے وچ اوہ لکھاں دے پوائنٹ the وادھا کردا ہویا۔ کلیم اللہ جٹ، آ جا بھراوا سٹیج تے، تیرے واسطے جو کھلے مان۔ جناب بڑی مہربانی رانا فاروق اعظم صاحب، رانا اسلم صاحب، رانا آصف صاحب، بڑی مہربانی، رانا جاوید صاحب، بڑی مہربانی، اور اوہناں دے نال نال شیخ صاحب، بڑی مہربانی، شکریہ۔ اہلاً و سہلاً مرحبا۔ لو سامنے فیر ریڈ، ریڈ تے سلالہ صغیر، آ راشد گجر، او شمبو برولی کینیڈا، بلال جٹھول کینیڈا، او چودھری اشرف گوندل صاحب ہونی، ڈاکٹر مبشر سمانی گجر صاحب، او مظفر گجر صاحب رائل کنگ، او USA والے جو کھلے مان ایسے منڈے نوں بہت سیوا پاؤندے آ۔ سو بہت thank you, وڈا دھن واد اے۔ آ جا راشد گجر بھراوا سٹیج تے۔ جی شیخ آصف صاحب ولوں، اوہناں ولوں وی 1000 اپڑیا اور اوہناں دے نال نال رانا اسلم صاحب، فاروق اعظم صاحب، اوہناں ولوں مایا دے گپھے نوٹاں دی بارش، اوہناں دے نال نال عدنان مائن صاحب۔ او لگا ای اسرار گجر 90 والا، صدقے او گجرا۔ بلے بلے کرا تی آ کہ ہرا پایا تے چٹا چویا، ضد ویاہ کے چھڈی، آیا پت گجراں دا کھیڈن اج کبڈی۔ پر راشد، اگانہہ رانیاں کول آؤنا پینا اے۔ رانا اسلم صاحب ولوں 1000 روپے دا کوارا نوٹ اور اوہدے نال نال ہی 500 روپے دا کوارا نوٹ رانا فاروق صاحب ولوں۔ بڑی مہربانی، شکریہ۔ لو دوویں پاسے فیر ریڈ، چل وی سوہنیا پا کبڈی۔ لو سامنے چار، کہ گھٹ بندیاں چ ہوندا حوصلہ ہکاں اگے ہکاں ڈاہن دا، بہتا وی جے ویرا ویرا کر کے بلائیے، کون گولدا؟ باغیاں دے سدا اتہاس بندے، کلے بندے گنتی چ آؤندے نہیں ہوندے۔ ویری للکار کے میدان چھڈنے، ایداں دے سواد کاکا آؤندے نہیں ہوندے۔ او رانا صاحب، تہاڈی برادری۔ او رانا بلال لگا سی، پر پوائنٹ ریڈر دے کھاتے ہو چکا اے۔ بھراوا آ جا، سٹیج تے آ جا۔ جناب رانا فاروق صاحب، بڑی مہربانی۔ رانا فاروق اعظم نارو صاحب، بڑی مہربانی، سرپرستی اعلیٰ کمسٹ ایسوسی ایشن فیصل آباد، جناب نوں خوش آمدید، ویلکم تے جی آیاں نوں۔ رانا اسلم صاحب، بڑی مہربانی، شکریہ۔ جناب لکھ ودھائیاں، دھن واد، جی آیاں نوں۔ کھڑے متھے جیون کنے، بڑی مہربانی۔ رانا تنویر صاحب، پیر سید اکمل شاہ صاحب، جو نظارے تک رہے آ کھیڈ کبڈی دے، سو بہت دھن واد اے۔ جی آلِ نبی اولادِ علی پیر سید میران شاہ سرکار اپنی حاضری نوں یقینی بناندے ہویاں ساڈے سٹیج دی زینت بن جا رہے ساڈے سوہنے پروہنے، صبح دی وگدی ٹھنڈی ہوا ورگے، ساڈی آندی جاندی ساہ ورگے، اسیں بھلیے تے کیویں بھلیے، ساڈے پنڈ نوں آندی راہ ورگے۔ آلِ نبی اولادِ علی پیر سید میران شاہ سرکار اپنی حاضری نوں یقینی بناندے آں۔ ایدھروں ٹکر ہو گئی آ، مینگے احمد نال صدقے، رانا فاروق اعظم صاحب ولوں، رانا اسلم صاحب ولوں اور عدنان مائن صاحب ولوں مایا دے گپھے اور شیخ صاحب ولوں ویل ڈن، زندہ باد۔ کیہڑے کم نوں؟ لو ودھیا نظارہ، لو دوویں پاسے فیر ریڈ۔ او سید اکمل شاہ جی، او تہاڈی تھکاوٹ لاہنی اج۔ او جے تسیں او بڑے دناں توں بھج نس کر رہے او اج دے وڈے اکٹھ واسطے، پر رانے فاروق اعظم صاحب، رانا اسلم صاحب نے او مل پا دتا اے۔ اج کھلے مان، کھلی سیوا۔ لو دوویں پاسے او استاد گامی کہندا اے، او پوائنٹ جو ہے او ریڈر دے کھاتے ہو چکا اے۔ لو ودھیا نظارہ کھیڈ کبڈی دا۔ لو سورا میچ، سورا ٹکر۔ لو دوویں پاسے ہوندے ہوئے کھڑاک۔ لو آہ منڈا کبڈی پاؤن دے واسطے ودھیا اے۔ چودھری بلال بندیشہ صاحب، happy birthday, many many return of the day۔ اج اوہناں دا شیر بندیشہ رائل بیلجیم کبڈی کلب والا منڈا حنانی گجر، سامنے ہاؤس آف طاہر، شیرِ پنجاب مٹھو جٹ والا شیر۔ آہ منڈا کہندے علی وڑیچ گجرات والا، جو لکھاں دے پوائنٹ the وادھا کردا ہویا اے۔ لو آ جا بھرا، سٹیج تے آ جا۔ علی بھائی آ جا سٹیج تے۔ ساڈے آئے مہماناں ولوں مایا دے گپھے نوٹاں دی بارش، جناب رانا فاروق اعظم صاحب، اوہناں دے نال نال رانا اسلم صاحب، شیخ صاحب، رانا عدنان مان صاحب اور آلِ نبی اولادِ علی پیر سید میران شاہ سرکار اپنی حاضری نوں یقینی بناندے ہویاں میرے سٹیج دی بن گئے زینت اور صدقے۔ شیخ صاحب ولوں، شیخ آصف صاحب ولوں 1000 روپیہ میگنیٹ آف کبڈی علی وڑیچ نوں صدقے، ویل ڈن، زندہ باد۔ اوہناں دے نال نال فاروق اعظم صاحب، اوہناں ولوں وی انعام پجیا۔ ایہہ صدقے لالا جی، کی ہو گیا؟ تے پوائنٹ جاپھیاں دا، ایہہ دوناں نے اکٹھے چوتھی کبڈی پا تی اور آلِ نبی اولادِ علی پیر سید میراں شاہ سرکار اپنی حاضری نوں یقینی بناندے ہویاں ساڈے سٹیج دی زینت بن جا رہے ساڈے سوہنے پروہنے، صبح دی وگدی ٹھنڈی ہوا ورگے، ساڈی آندی جاندی ساہ ورگے، اسیں بھلیے تے کیویں بھلیے، ساڈے پنڈ نوں آندی راہ ورگے۔ بھائی رانے فاروق اعظم صاحب ولوں ساڈے واسطے، دوناں واسطے 500-500۔ ویل ڈن جی، زندہ باد۔ ایس سمیں کھیڈ میدان دے اندر اور رانا اسلم صاحب ولوں وی 500-500 پجیا اور ساڈے سوہنے پروہنے آلِ نبی اولادِ علی پیر سید میراں شاہ سرکار اپنی حاضری یقینی بناندے آ سٹیج دی زینت۔ تاڑی مار دیو پیراں واسطے، بھرپور تاڑی۔ Well done. جگہ بناؤ بھائی۔ رانا تنویر صاحب، جگہ بناؤ اپر، مہربانی۔ اوکے اے؟ ٹھیک اے، زندہ باد۔ جگہ بناؤ، بڑی مہربانی۔ ساڈے چیچے پروہنے، ساڈے گراؤنڈ دی زینت پیر میراں شاہ سرکار صاحب، بڑی مہربانی، شکریہ، لکھ ودھائیاں، دھن واد، جی آیاں نوں۔ ایہناں شاہواں دے بڑا پیار، محبت، مان اے سیوا۔ کلیم اللہ جٹ، سٹیج تے آ بھراوا، رانا اسلم صاحب تک وی ہو کے جا۔ رانا اسلم صاحب، عدنان منجھ صاحب اور شیخ آصف صاحب جو کھلے مان، کھلی سیوا دے رہے اے، بڑی مہربانی، شکریہ بھرا۔ او پورا ہو کے جایا کر سٹیج توں۔ زندہ باد جی، بڑی مہربانی۔ لو، ودھیا نظارہ کھیڈ کبڈی دا سمیں کھیڈ میدان کھیڈیا جا رہیا اے اور پیر سید میراں شاہ سرکار صاحب، بڑی مہربانی، شکریہ۔ جناب نوں خوش آمدید، ویلکم تے جی آیاں نوں۔ اور سید اکمل شاہ صاحب، اکمل شاہ صاحب، او تہانوں دو چار ریڈاں وی ضرور وکھانیاں۔ او ڈھول بند کر دے۔ اور اکمل شاہ صاحب، دو چار کبڈیاں وی ویکھو، تہاڈی تھکاوٹ اترے۔ تسیں بہت بھج نس کیتی ہوئی اے۔ دو چار کبڈیاں ویکھو، او تہاڈی تھکاوٹ دور ہووے۔ لو آہ دھرتی دے کیلجے چھید پان والا منڈا، او لالا صغیر کمبوہ پجیا ہویا اے۔ تے گبھرو جدوں پب دھردے، دھرتی ہلدی، دھرتی ہلدی۔ ایہہ کھیڈ ہے طاقتاں دی، نالے وڈے دل دی، نالے وڈے دل دی۔ ایہہ پوائنٹ لالے صغیر دا۔ لالا جی آ جاؤ۔ رانا اسلم صاحب ولوں اور عدنان منجھ صاحب ولوں، فاروق اعظم صاحب ولوں اور شیخ آصف صاحب ولوں مایا دے گپھے، نوٹاں دی بارش۔ چل وی کبڈی پائے گا کلیم اللہ جٹ، پنڈ ہے 205 وزیر والا۔ انٹرول لگا ای رانا سیپی، اک بنے کلیم اللہ جٹ، اک بنے رانا سیپی۔ ایہہ پوائنٹ دے دیاں کلیم اللہ جٹ دا۔ آ جا کلی جٹا، سٹیج تے آ بھج کے۔ ساڈے مہماناں ولوں مایا دے گپھے، نوٹاں دی بارش رانا اسلم صاحب ولوں، عدنان منجھ صاحب ولوں، فاروق اعظم صاحب ولوں۔ اسیں دل دیاں ڈونگھیاں تھاواں توں ویلکم کراں گے آلِ نبی اولادِ علی پیر سید اکمل شاہ صاحب ولوں اپنے آئے ہوئے مہماناں نوں کہ تسیں آئے ہو تے میلے سج گئے نیں۔ ایدھر آ جا بھائی کلیم، لاگے آیا کر یار۔ انٹرنیشنل کبڈی کھلاڑی آ، کوہاری ساری نورا گاما پھجا مہیدا نہیں توں۔ رانا اسلم صاحب ولوں، اودھر جا کے اپنا نام لے لے یار، دین گے تینوں تاں اسیں دیواں گے بھائی۔ لو، بڑی مہربانی رمضان صاحب، جناب نوں خوش آمدید اے۔ آرٹسٹ لوک آ گئے اے، بریک لوک، بڑی مہربانی، شکریہ۔ 500-500 روپے دا مان سیوا ساڈے واسطے اور بڑی مہربانی، شکریہ۔ رانا فاروق اعظم صاحب، اوہناں ولوں 500-500 روپیہ ساڈے واسطے مان سیوا اور رانا اسلم صاحب ولوں بہت مہربانی، شکریہ، لکھ ودھائیاں، دھن واد، جی آیاں نوں۔ اور ایداں ہی کردیاں کردیاں شیخ صاحب تک پہنچ جانا اے۔ بڑی مہربانی، شکریہ۔ رانا فاروق صاحب ولوں فیر اک واری 500-500 روپے دا مان سیوا ساڈے واسطے، بطور اناؤنسر ساڈی حوصلہ افزائی، بڑی مہربانی، شکریہ، لکھ ودھائیاں، دھن واد، جی آیاں نوں۔ کہ دانشمند پہچان کریندے تے عامہ سار نہ کائی، لکڑہارے لین بازاروں جو سستی مٹھیائی، لکڑہارے لین بازاروں جو سستی مٹھیائی۔ بڑی مہربانی شیخ آصف صاحب، اوہناں ولوں 1000 روپیہ ساڈے واسطے بطور اناؤنسر ساڈی حوصلہ افزائی، ساڈے واسطے مان بھیجیا، سیوا بھیجی، اس قابل سمجھیا، بڑی مہربانی، شکریہ۔ جناب شیخ آصف صاحب، زندہ باد جی، بڑی مہربانی، جیندے وسدے رہو۔ 1000 روپے دا مان سیوا، 1000 روپیہ ساڈے واسطے رانا فاروق اعظم صاحب، بڑی مہربانی۔ 500-500 روپے دا مان جناب رانا اسلم صاحب، بڑی مہربانی۔ عدنان منجھ صاحب۔ لو دوویں پاسے، او شیبی، شیبی پر سامنے، او جٹ 205 وزیرانوالے والا کلیم اللہ جٹ، آ جا بھراوا سٹیج تے۔ لو دوویں پاسے فیر ریڈ قربان، بھرا کر گل اگلے گبھرو۔ او فیر گئے پے گئی اے کہندے تھانی دی ریڈ کھیڈ میدان دے اندر کہ مجھاں چنگدے کھان بدام گبھرو، کھیڈدے کبڈیاں ڈنڈ بیٹھکاں کردے، جیہدے رہن ماواں دے پت سوہنے، کھیڈ میلے پنجابیاں دے سدا لنگھدے۔ پوائنٹ ایس سمیں راشد گجر دا۔ آ جاؤ راشد گجر جی سٹیج تے۔ عدنان منجھ صاحب ولوں اور فاروق اعظم صاحب ولوں مایا دے گپھے، نوٹاں دی بارش شیخ آصف صاحب ولوں اور رانا اسلم صاحب ولوں۔ اسیں اپنے آئے ہوئے ایہناں پروہنے نوں انتظامیہ کمیٹی ولوں دل دیاں ڈونگھیاں تھاواں توں ویلکم کراں گے۔ اوہناں دے نال نال آلِ نبی اولادِ علی پیر سید میراں شاہ سرکار۔ ویل ڈن، ایدھروں وی لے بھائی راشد، رانے اسلم ولوں وی تیرا 1000 آ۔ اوئے، ساڈے لئی آیا بھائی۔ رانا غلام دستگیر صاحب ولوں ساڈا آیا بھا جی۔ 500-500 دوناں ویراں دا، بلے بھٹی دا تے میرا، رانا غلام دستگیر صاحب ولوں۔ ویل ڈن، زندہ باد۔ ایدھروں فیر کبڈی پائے گا حنینی گجر، کھیڈ میدان دے اندر ودھیا ہویا۔ ایہہ موہرے آ گیا کنی دے اتے میاں احمد، دوسری کنی دے اتے آ گیا راجپوتاں دا پت رانا بلال۔ آہ دیکھ لگ گیا منڈا، اک بنے حنینی گجر، اک بنے بلال، پوائنٹ حنینی گجر دا۔ آؤ اج سوہنا سجیا ہویا سٹیج اور سٹیج دے اپر گلدستہ، گلدستے دے وچ کھڑے ہوئے پھل گلاب دے۔ رانا فاروق اعظم نارو صاحب سرپرست اعلیٰ کیمسٹ ایسوسی ایشن فیصل آباد، جناب شیخ آصف انوار صاحب بنے صدر PCDA، Asif medicine company والے۔ لو دووے پاسے عادل گجر بھار تولدا ہویا۔ رانا شعیب عزیز صاحب ایڈووکیٹ، بڑی مہربانی۔ رانا جاوید صاحب وائس چیئرمین کیمسٹ ایسوسی ایشن فیصل آباد، رانا طاہر ظہیر صاحب، دھن واد، جی آیاں نوں۔ رانا فاروق اعظم نارو صاحب اوہناں ولوں 1000-1000 روپیہ، جناب رانا اسلم صاحب اوہناں ولوں 500-500 روپیہ، شیخ آصف صاحب ولوں ساڈے واسطے 1000-1000 اور رمضان صاحب ولوں 500-500 روپے دا مان سیوا، رانا غلام دستگیر صاحب اوہناں ولوں 500-500 روپے دا مان سیوا۔ بڑی مہربانی۔ لو دووے پاسے آؤ منڈا بلال کمانڈو جو لکھاں دے پوائنٹ the وادھا کردا ہویا اے۔ آ جا بھراوا، سٹیج تے آ جا۔ ماسٹر ریاض جی، ہر ریڈ تے، ہر جپھے تے انعام دتے جا رہے اے۔ آؤ، بڑی مہربانی۔ لو گل رانا مقصود تک پہنچ گئی، بڑی مہربانی۔ رانا مقصود صاحب اوہناں ولوں وی 500-500 روپے دا مان سیوا ساڈے واسطے بطور اناؤنسر حوصلہ افزائی۔ جی سر۔ لو جی، شیخ صاحب ولوں 1000 بلال کمانڈو دی حوصلہ افزائی، فاروق اعظم صاحب ولوں وی اور رانے اسد صاحب ولوں وی 1000۔ ویل ڈن، زندہ باد۔ ایدھروں فیر لگا اے جپھا، کھچ پھڑی ہوئی آ، بلے بلے ہوندی ہوئی کھیڈ میدان دے اندر۔ ایس سمیں پوائنٹ دیکھدے آں ڈائمنڈ کبڈی کلب دا۔ آ جا میاں احمد، سٹیج تے آ۔ میاں احمد بھج گیا۔ میاں احمد، ایدھر آن کے اپنا انعام تے لے لا۔ رانا فاروق اعظم صاحب ولوں، رانا اسلم صاحب ولوں، دینار ماجد صاحب ولوں، شیخ آصف صاحب ولوں اور رانا غلام دستگیر صاحب ولوں، رانا مقصود صاحب ولوں۔ ویل ڈن، زندہ باد۔ ست بسم اللہ جی۔ چل وی کبڈی پاؤن واسطے آ گیا پنڈ 205 وزیر والا، پاکستان واپڈا دا واسطہ۔ ایس سمیں کلیم اللہ جٹ۔ ایہہ دیکھدے آں سامنے لگ گیا، صدقے پالی گجر آ گیا، نانی گجر دا ویرا۔ تھوڑا لیٹ اپڑیا ببر ہی پر آ گیا۔ لو ودھیا نظارہ۔ لو دوویں، او ڈھول والیا بھراوا، کوئی سوٹی کھولو یار، معافی دے دے یار بھراوا، تیری مہربانی آ۔ او سانوں تے پہلاں ای بڑے دکھ اے، بینتی آ بھرا جان دے۔ لو دوویں پاسے فیر ریڈ اور سامنے منڈا، او پٹھی پائی ہوئی اے۔ رب سوہنا کسے نوں پٹھی نہ پاوے کہ ریڈر دے لئی بھنڈ ضروری، تیں جاپھی دے ہتھ پکے۔ جاپھی وی اوہیو منیا جاندا اے جیہڑا اڈدی ریڈ نوں ڈکے۔ او بال موسے والیو، او چودھری عاطف گوندل صاحب دیکھو، ایسے منڈے نے 4 نومبر نوں او تہاڈے پنڈ وی بہہ جا بہہ جا کروانی اے۔ بال موسیٰ ضلع منڈی بہاؤالدین، 4 نومبر نوں بہت وڈے نظارے ہون جا رہے اے۔ آ جا بھراوا۔ رانا فاروق اعظم صاحب ولوں 500، رانا اسلم صاحب ولوں 1000 روپے دا کوارا نوٹ۔ بڑی مہربانی، شکریہ، لکھ ودھائیاں، دھن واد، جی آیاں نوں۔ کھڑے متھے جنک نے، بڑی مہربانی، شکریہ۔ اور رانا فاروق اعظم صاحب، بڑی مہربانی۔ بلال کمانڈو، ہر واری کہنا پیندا، آ جاؤ یار، سٹیج تے آ جاؤ بھراوو۔ میرے واسطے رانا غلام دستگیر صاحب نے جدوں دوسری واری جیب چ ہتھ پاؤنا، مینوں پتہ لگ جانا ویسے ای۔ تو بڑی مہربانی، شکریہ۔ رانا غلام دستگیر صاحب ساڈے واسطے مان سیوا، بہت زیادہ مان۔ لو جی، فیر پئی ہوئی کبڈی دے اتے حنینی گجر ودھیا ہویا کھیڈ میدان دے اندر۔ سامنے ٹکر ہو گئی آ میاں احمد نال، اک بنے حنینی گجر۔ اس پوائنٹ واسطے آپاں تاڑی ضرور مار کے دیکھدے آں۔ پوائنٹ اک بنے میاں احمد، اک بنے حنینی گجر۔ پوائنٹ حنینی گجر دا۔ آ جا گجرا، سٹیج تے آ جا بھج کے۔ ساڈے آئے مہماناں ولوں، رانے فاروق اعظم صاحب ولوں، اوہناں دے نال نال رانا اسلم صاحب ولوں، شیخ آصف صاحب ولوں، عدنان ماجد صاحب ولوں مایا دے گپھے، نوٹاں دی بارش۔ جیہنوں کلیم اللہ دیاں ریڈاں پسند آ، تاڑی مار دیو کلیم اللہ جٹ واسطے۔ کہ شکرے دی اکھ ہووے شیراں دی ٹور نی، سانبھیا نہیں جاندا ساتھوں ہک وچ زور نی۔ آ ویکھ لشکاراں دا ڈولیاں تے پٹاں دا، کھیڈن کبڈی آیا پت جٹاں دا۔ رانے فاروق اعظم صاحب ولوں حنینی گجر دی حوصلہ افزائی، کلیم اللہ جٹ سدھا ہی آیا۔ رانے اسلم ولوں تیرے واسطے انعام، فاروق اعظم صاحب ولوں تیرے واسطے انعام۔ اس بندے نوں سونہہ لگے جیہڑا مہماناں واسطے تاڑی نہ مارے، اک واری تاڑی مار دیو۔ لے وی رانا بلال جے جپھا مارے، تیری کبڈی سپیشل ہوئے گی بھراوا۔ او تیرا جپھا ہوئے گا سپیشل۔ او تیری برادری بیٹھی ہوئی اے۔ اور رانا اسلم صاحب، جنہاں ہن تائیں پیسے دے دے کے نک بند کر دتے تے پوائنٹ اور ریڈر دے کھاتے ہو چکا اے۔ لو جی، رانے اسلم ولوں 1000 کلیم والا جٹ دی حوصلہ افزائی۔ چل وی کبڈی پان واسطے آ گیا فیر بلال کمانڈو۔ چار جاپھیاں، گگیتا حملہ کنی دے اتے آ گیا پالی گجر، اسرار گجر، رانا سیبی۔ دیکھدے آں کیہدے نال ہوگی ٹکر، کیہڑا منڈا کراؤگا بلے بلے۔ فاروق اعظم ولوں فیر انعام پجیا اور لگا ای پالی گجر صدقے کمانڈو، تاڑی مارو کمانڈو واسطے جی بلا جی۔ او اج تے رانیاں نے، شیخ صاحب نے پیسے دے دے کے نک بند کر دتے۔ اج کھلے مان، کھلی سیوا۔ لو دوئے پاسے فیر ریڈ۔ آؤ جناب رانا فاروق اعظم صاحب ولوں ہر ریڈ تے جو کھلے مان، اور رانا اسلم صاحب ولوں وی جو کوارے نوٹاں دی برسات کیتی جا رہی ہے ہر ریڈ تے، ہر جپھے تے، اور ساڈے واسطے وی بہت مان سیوا بھیجی جا رہی ہے۔ ہن تائیں 1-1 ہزار روپیہ جناب بڑی مہربانی رانا فاروق اعظم صاحب اور اوہناں دے نال نال بڑی مہربانی شیخ آصف صاحب، جناب نوں خوش آمدید، ویلکم۔ تے جناب رانا اسلم صاحب 500-500 روپیہ۔ بھائی رمضان صاحب، رمضان صاحب، بڑی مہربانی، شکریہ۔ لو سامنے منڈے نے ودھیا جگوڑ ماریا ہویا اے۔ آ سرا جپھا، اینڈ سرا ات، ایہہ آ 41 والا کبڈی کپ۔ آ پیر سید اکمل شاہ جی، او تہاڈیاں لائیاں ہوئیاں محنتاں، او تہاڈا اج سجایا وڈا میلہ، جتھے وڈے مل کھیڈ رہے آ اور ساڈے پروہنیاں نے وی سیوا۔ اور رانا فاروق اعظم جی، او تہاڈی برادری، او بڑی مہربانی۔ اور رانا اسلم صاحب، پاؤ جیب چ ہتھ، ایس منڈے نوں سپیشل انعام دینا پینا اے۔ اور ہزار ہزار ساڈے واسطے رانا اسلم صاحب، بڑی مہربانی۔ رانا بلال بھرا آ سٹیج تے، رانا بلال بھراوا سٹیج تے آ جا، او تیرے واسطے کھلے مان ہون گے۔ رانا فاروق اعظم جی، او برادری تے سپاں نوں وی پیاری ہوندی اے۔ آ تینوں سپیشل 5000 روپیہ دوائیے رانا فاروق اعظم صاحب ولوں۔ او 5000 روپیہ، 1000 روپیہ رانا اسلم صاحب ولوں۔ او بھائی رمضان توں وی پھڑ، او شیخ آصف صاحب توں وی، اور رانا مجاہد صاحب ولوں وی پھڑ۔ اوئے ایدھر وی آ بھراوا۔ او کھلے مان، کھلی سیوا جو ساڈے پروہنیاں ولوں دتی جا رہی اے۔ اور فیر اک واری 1-1 ہزار روپیہ رانا اسلم صاحب، بڑی مہربانی، شکریہ۔ اور میچ دے اینڈ تائیں انشاءاللہ رانا فاروق اعظم صاحب تک پہنچاں گے اور 5-5 تک پہنچاں گے۔ قربان بھرا کر اگلی گل۔ جی، اک پوائنٹ ہور اپنی ٹیم دے کھاتے جوڑیا۔ چل وی کبڈی پان واسطے آ گیا عبدالرحمن، پنڈ 228، موہرے آ گیا کنی دے اتے پالی گجر، نال ہے ببر شیر۔ ایس سمیں عادل گجر، او سامنے ہو گئی آ ٹکر۔ دیکھدے آں پوائنٹ کیہدے کھاتے جڑو۔ عبدالرحمن اگیوں قہر بن جاپھی لگا ہویا۔ پوائنٹ دیکھدے آں، بلے بلے۔ آ جا وی عبدالرحمن، توں وی سٹیج تے آ جا۔ ساڈے آئے مہماناں ولوں، جناب فاروق اعظم صاحب ولوں، اوہناں دے نال نال رانا اسلم صاحب ولوں، عدنان ماجد صاحب ولوں، شیخ آصف صاحب ولوں اس ببر شیر دی حوصلہ افزائی۔ چل وی کبڈی پان واسطے او لگ گیا فیر راجپوتاں دا پت رانا بلال۔ دیکھدے آں بلے بلے ہوندی ہوئی کھیڈ میدان دے اندر کہ جد لوہا کردا لوہے نوں، فیر بھانبڑ مچے چگیاڑیاں دا۔ اور راجے کھیلے حوصلے دی جت ہوندی، مل پیندا نہیں پھوکے للکارے دا۔ رانے اسلم ولوں وی 1000 عبدالرحمن دی حوصلہ افزائی۔ بھاجی، ساڈے ول نہ لے گیا کرو، اودھر جایا کرو، سانوں بھلیکھا پا دیندے او۔ لو بڑی مہربانی، سانوں حیران پریشان کر دیندے او، پر پیسیاں دی گل کوئی نہیں، کھلے ای مان دتے جا رہے آ۔ لو کھلی سیوا، لو دوئے پاسے فیر ریڈ، ریڈ تے سامنے، سامنے اوئے عادل گجر کہ ہرا پایا تے چٹا چویا، ضد ویاہ کے چھڈی، پت گجراں دا ویکھ آیا کھیڈنے کبڈی۔ اور رانا اسلم جی دیکھو نظارے، اور رانا فاروق اعظم صاحب، رانیاں دی پگ اور رانیاں دا مان۔ آ جا رانا اور جناب عادل گجر بھرا، آ جا سٹیج تے، اور سٹیج تے آ جا۔ اج کھلے ای مان، کھلی سیوا دتی جا رہی اے۔ رانا فاروق اعظم صاحب بڑی مہربانی، رانا اسلم صاحب، شیخ آصف صاحب بہت مہربانی، شکریہ۔ اور عدنان منج، رمضان صاحب، رانا مقصود صاحب، رانا غلام دستگیر صاحب، بڑی مہربانی، شکریہ، لکھ ودھائیاں۔ اوئے عادل ایدھر وی آ، او 1000 روپے والا، او 1000 روپے والا کوارا نوٹ وی پھڑ بھراوا۔ او بڑے انعام، او کھلے مان سیوا۔ لو دوئے پاسے، او قربان بھرا دیکھ کی ہو رہیا او دوئے پاسے۔ جی، فاروق اعظم صاحب ولوں فیر انعام پجیا اور دیکھدے آں پوائنٹ کیہدے کھاتے جڑو۔ ایس سمیں ہو گئیاں لک دوالے باہواں تے کرتیاں اوکھیاں ہن راہواں۔ آ جاپھی سٹیج تے فاروق اعظم صاحب ولوں مایا دے گپھے اور رانا اسلم صاحب ولوں۔ چل وی آ گیا منڈا فیر کبڈی پان واسطے۔ کھیڈ میدان دے اندر ودھیا ہویا، ہک تان کے بوریاں بوریاں کھانا گھوریاں پاندا ہویا۔ اور سامنے دیکھ میگنیٹ آف کبڈی علی وڑائچ، پر ڈبل ٹچ ہوندا ہے، پوائنٹ ریڈر دا۔ اور فاروق اعظم صاحب ولوں فیر انعام پجیا، ویل ڈن، زندہ باد۔ چل وی آ گیا۔ اودھروں وی پھڑ یار والا، کیوں مس کردے ہو بھرا؟ او کھلے مان، کھلی سیوا دتی جا رہی ہے۔ اور رانا فاروق اعظم صاحب ولوں جو 5000 روپیہ اور رانے بلال نوں دتا گیا ہے، سو اوہناں دا وی دھنواد ہے۔ اور ساڈے واسطے وی ڈھیراں مان اور ڈھیراں انعام۔ لو دوئے پاسے آ منڈا کردا ہویا کھیڈ میدان دے وچ، او کمال ہوندی ہوئی، بلے بلے بلے۔ او سامنے لگدے ہوئے یور، او یور تے پوائنٹ او سٹاپر دے کھاتے ہو چکا ہے۔ گجر دے کھاتے جڑدا ہے۔ آ جا گجرا، سٹیج تے جناب رانا اسلم صاحب، فاروق اعظم صاحب ولوں مایا دے گپھے، نوٹاں دی بارش۔ چل وی کبڈی پان واسطے آ گیا منڈا فیر کھیڈ میدان دے اندر۔ ایس سمیں چار جاپھیاں تے حملہ کردا ہے کنی دے اُتے راجپوتاں دا پتر رانا بلال، نال آ گیا عمر صدقے، میاں احمد آ گیا۔ دیکھدے آں کیہدے نال ہوگی ٹکر۔ ایس سمیں کیہڑا منڈا کراؤگا بلے بلے۔ اور سامنے ٹچ کیتا، ہوا دے گھوڑے سوار مرزے دی بگی بنیا صدقے۔ اور رانا اسلم صاحب ولوں، فاروق اعظم صاحب ولوں مایا دے گپھے، نوٹاں دی بارش۔ آ جا وی، توں وی آن کے اپنا انعام لے لے ریڈر جی۔ آ جا، آ جا بھراوا، تیرے واسطے وی کھلے مان، کھلے انعام، سیوا۔ لو دوئے پاسے فیر ریڈ آ بلال کمانڈو 275، او کالا 75 پنڈ، او ماسٹر ریاض، او عمر، او مٹھو جٹ بھاجی کینیڈا والے، او غلام عباس بٹ، او یوسف ٹائر شیرے پنجاب والا منڈا جو لکھاں دے پوائنٹ دا وادھا کردا ہویا ہے۔ لو کھلے مان کھلی سیوا اور رانا فاروق اعظم صاحب ولوں جو کھلے مان سیوا دتی جا رہی ہے اور رانا اسلم صاحب ولوں ساڈے واسطے 1500-1500 روپیہ، بڑی مہربانی، 1000-1000 ساڈے واسطے۔ او جی، او رانا بلال، او رانا بلال، اودھر نوں نہیں، ایدھر نوں۔ او بھراوا، ایدھر نوں آ۔ او رانیاں دا مان، رانیاں دی پگ، جناب رانا فاروق اعظم صاحب اور ہک تان کے کھڑن والے، او ہمیشہ ہی موہرے آؤن والی شخصیت اور رانا اسلم صاحب بیٹھے ہوئے ہے، رانا مقصود صاحب، رانا غلام دستگیر صاحب، شیخ آصف صاحب، بہت مہربانی، شکریہ۔ آ ایدھر، ایدھر، ایدھروں بھائی پھڑو پھڑ، کھلے مان، کھلی سیوا، بڑی مہربانی، شکریہ۔ رانا فاروق اعظم صاحب جنہاں اس منڈے نوں 5000 روپیہ دتا ہے، بڑی مہربانی، شکریہ۔ ساڈے واسطے وی 1000-1000 روپیہ بھیجیا اور 1500 روپیہ ساڈے دوناں کمنٹیٹراں واسطے، 1500-1500۔ رانا اسلم صاحب، بڑی مہربانی، شکریہ۔ 1000-1000 روپیہ ساڈے واسطے شیخ آصف صاحب، بڑی مہربانی، شکریہ۔ جناب نوں خوش آمدید، ویلکم تے جی آیاں نوں، کھیڈ متھے جی آیاں نوں کہندے آں۔ او 2000-2000 ہو گیا رانا اسلم صاحب ولوں ساڈا، 2000-2000۔ او بھرا قربان، او رانا فاروق اعظم صاحب ولوں وی، او 5-5۔